پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج تشدد متاثرین دی حمایت وچ بین الاقوامی دیہڑا منایا جا رہا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ ریاستی پالیسی دے طور دے اُتے تشدد کو استعمال جاری رکھیا ہوا ہے۔ تشدد متاثرین دی حمایت وچ بین الاقوامی دیہڑا اس گل دی یاد دلائے ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے خلاف تشدد کو ایک آلے دے طور دے اُتے استعمال کر رہا ہے۔ بھارتی فوجی کشمیریاں وچ خوف دی نفسیات پیدا کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ تشدد دا استعمال کر رہے ہیں۔ بھارت جموں کشمیر دے اُتے اپنے غیر قانونی قبضے کو اور زیادہ مضبوط کرنے دے واسطے بڑے پیمانے دے اُتے جسمانی، ذہنی اور نفساتی تشدد دا استعمال جاری رکھیا ہوا ہے۔ بھارت کشمیریاں دی حق خود ارادیت دی تحریک کو دبانے دے واسطے منظم طریقے تے تشدد دا استعمال کر رہا ہے۔ مودی حکومت تے 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات کے بعد کشمیریاں دے خلاف تشدد وچ بڑی حد تک واਧਾ ہویا ہے۔ 5 اگست 2019 تے اس ویلے تک 2404 کشمیریاں کو بھارتی فوجیاں سن تشدد دا نشانہ بنایا ہے۔ بھارتی فوج سن مقبوضہ جموں کشمیر وچ کافی سارے ٹارچر سیلز اور سینٹرز قائم کیتے ہوئے ہیں جدھر کشمیریاں کو وحشیانہ تشدد کا نشانہ بنایا جاتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے زیر انتظام بدنام زمانہ ٹارچر سینٹرز وچ ہزاراں کشمیری اپنی جاناں اس ویلے تک گوا چکے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں دے اُتے بھارت کو پوچھا جانا چاہیے۔ بھارت دی طرف تے ریاستی پالیسی دے ایک آلے دے طور دے اُتے تشدد دا استعمال کیتا جا رہا ہے۔ تشدد متاثرین دی حمایت دا عالمی دیہڑا اساں کو اس گل دی یاد تازہ کردا ہے کہ کشمیر وچ بھارت دا منظم طریقے تے تشدد دا استعمال بین الاقوامی قوانین دی بھی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تشدد تے خوفناک طریقے استعمال کرنے دے تے بھارت کو قانون دے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے کیتے جانے والے تشدد دا نوٹس کرنے دی ضرورت ہے۔